بسم اللہ الرحمن الرحیم۔ سوشل میڈیا دے سارے سجناں نوں عاقب سدیانی دی طرفوں السلام علیکم۔ اساں اپنی زبان تے اپنی ثقافت نوں بچاون واسطے تے اوہدے ودھا واسطے اک سلسلہ شروع کیتا ہے، لوک ویراگ۔ آرٹ کونسل ہال تے اس دی مکمل ٹیم دی طرفوں اک سلسلہ ہے، اس دا ناں ہے ہسدے رہو تے وسدے رہو۔ اس پریشان دور وچ چلو کسے بہانے کسے چہرے تے ہاسا آ جاوے تاں اسی اس نوں عبادت سمجھساں۔ تے اج دی اس ساڈی پہلی ریکارڈنگ وچ اک لطیفہ جناب دی نذر کرینا۔ گدڑ اک نا جی، بڑے دیاں بعد جنگل وچ آیا۔ سارے جانوراں اس توں پچھیا، ماما گدڑ کدھر رہیا، اتنے دن ہو گئے؟ جنگل وچ نظر نوں آیا۔ گدڑ بڑا چیڑا ہویا، اس آکھیا ساڈے جنگل وچ جانور بیمار ہو جاندے ہن تے انہاں نوں علاج نہ ملدا، تے میں ڈاکٹری the course کرن گیا ہویا ہاں جی، تے ہن میں ڈاکٹر بن کے آ گیا، MBBS۔ انہاں آکھیا تاں بڑی گل ہے۔ قدرتی طور تے نا جی دوئی تری دیہاڑ کھوتا ڈاڈھا بیمار ہو گیا۔ انہاں نوں آ کے دسیا کہ کھوتا بڑا بیمار ہے، تے توں جو ڈاکٹر ہے، آ کے اوہدی طبیعت چیک کر۔ اس آکھیا مینوں ایہہ عام ڈاکٹر ہی نہ سمجھو کہ میں توڑ جا کے چیک کراں۔ جیہڑا مریض میرے کول میرے کلینک تے آ جاسی نا، میں اوہی چیک کرنا۔ اس پتراں شتراں دا کلینک بنایا ہویا، کھوتا بڑا صحت مند آ۔ انہاں سارے جانوراں اونوں دھریک دھروک کے بڑا اوکھا اوہدے کول آندا۔ ہن آیا پیا ای، ہن چیک کر۔ اس جا کے نا، اوہدے نیڑے اونوں کو سنگھیا شنگھیا، اس تے پیر رکھیا، ہکے واری بھج گیا۔ سر سٹ بھجدا رہیا۔ 2 کلے اگاں جا کے نا، اوہ اچانک مڑ پچھاں بھج گیا۔ کھوتے دے کول کھلا کوئی نہ، اسے سپیڈ شوٹ جگہ۔ 2 کلے اگاں بھجدا گیا، ادوں مڑ اسے سپیڈ پچھاں۔ جس لے چوتھی پنجویں واری کھوتے کول لنگھیا نا، کھوتا شودا اللہ دے حاضر ہو گیا۔ اس آکھیا، چنگا یار ٹرے ہو، نہ کوئی علاج دسیا ہوئی، نہ کوئی دوائی دتی آئی، تے ایہہ تاں مر گیا۔ اس نے ٹھڈا ساہ ہی بھریا اس۔ اس آکھیا، زندگی موت تاں اللہ دے اختیار ہے، میری بھج نس وچ کہیں کمی آئی ہے۔ واہ، واہ، واہ۔ واہ بھائی واہ۔ واہ، واہ جی۔